میں آئے پتہ لگ سی رب احسان جتلایا کیوں۔ اے یہودیاں دا غلام مزدور سارا دہاڑے بکریاں چران والا جدا سرکار فرمایا نا کلمہ پڑھ سے تے رب تینوں دے سی، سرکار نو آدھا یا رسول اللہ میرے جے کچھ نو بھی جنت لب ویسی، میرے جے کچھ نو بھی سرکار فرمایا لب ویسی۔ آقا میرے تو پسینے جو بدبو آندی ہے میں نے بھی لب ویسی، فرمایا لب ویسی۔ میرا قد چھوٹا لوگ میں نو نہیں چنگا سمجھے، فرمایا کلمہ پڑھ رب تینوں جنت عطا فرما دے۔ اے ہے انہاں دے لڑ لگن دا فائدہ۔ آدھا ٹھیک ہے جی ہاتھ اگے کرو میں نو بیعت بھی کرو تو میں تہاڈا کلمہ بھی پڑھ سکتا۔ نبی کریم علیہ السلام نے کلمہ پڑھایا تو ہن حضور نو پہ آکھے یا رسول اللہ میں ہن واپس گھر نہ آویندا میں راساں ہی تہاڈے کول، گھر نہ آویندا ایتھے راساں بھی تہاڈے کول۔ تے نبی کریم علیہ السلام نو آکھن لگا یا رسول اللہ بکریاں ہیں ڈھیر ساریاں جیڑیاں میں اپنے مالکاں دیاں چریندا ہاں، بکریاں ڈھیر ساریاں انہاں دا کی کرنا۔ اے حضور دی دیانتداری، اسلام انجے نہیں پھیلیا۔ سرکار نے فرمایا سانو بکریاں دی کوئی ضرورت نہیں، بکریاں نو روڑے مار کے چک چا اپنے مالکا کو لگ ویسے تو کلمہ پڑھ لے، تو اتھے رہ لے، تیری آخرت چنگی بن ویسے۔ کلمہ پڑھیا بکریاں نو چک چھوڑیا مالکا تے خود حضور دے نال لگ کے بیٹھ گئے۔ سنگ رلیا کہ کوئی نہ، قدر کیجیے اس کے کوئی نہ، کلمہ پڑھ لے اس ادھے جنگ دے وچ جڑے گئے نا جنگ خیبر تے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے، تو تمہیں پتہ نا کہ خیبر دا قلعہ فتح کیا کیتا ہے مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے۔ جدوں حضرت علی جان لگے تو اسلم بھی پچھو پچھو ٹر پے، سبحان اللہ۔ ایڈے جنگ دے وال بھی کوئی نہ جاندا تے نہ کوئی جنگ کرن دا طریقہ جاندا، ساری زندگی بکریاں چرائیاں ہاسو، ہن حضور دے لڑ لگیا تے دل کیتے چلو میں بھی ٹر پاؤں۔ مولا علی دے پیچھے پیچھے بھی ٹر پیا، دشمن والوں کوئی تیر آیا لگا اسلم نو تے اسلم دی جان اتھے مک گئی، شہید ہویا، فوت ہویا۔ اللہ دے پیارے نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ایدی لاش تے آئے تے سرکار نے فرمایا ویکھو ایس نو جس کلمہ پڑھیا تے ایک نماز پڑھن دا بھی ٹائم نہیں ملیا، نماز ایک بھی نہیں پڑھی تے رب نے اس نو بھی جنت عطا فرما دی۔ لاش تے کھلو کے سرکار نے فرمایا اللہ تیرے پسینے دی بو نو خوشبو وچ بدل دیتا، سبحان اللہ، اللہ تینوں سونا بنا دیتا، اللہ تینوں عزت عطا فرما دیتیاں۔ ہن او صرف اسلم نہیں، حضرت اسلم رضی اللہ تعالی عنہ ان زمانے بھر دے غوث کتب ابدال کٹھے ہو جاویں اس اسلم دے پیراں دے خاک ورگے بھی نہیں ہو سکتے۔ یہ لڑ لگے حضور کے تے اللہ نے عزت عطا فرما دی۔ پتہ چلیا کوئی عام نعمت نہیں، رب نے جتنی نعمت ہے ہی قیمتی دے، اتنی زیادہ قیمتی ہے یہ دین تے احسان ہی بندا۔ اللہ دے محبوب ہے کہ کوئی نہ، تو ان پتہ دنیا کی کسی نال یاری ہوئے تو لوگ اپنا محبوب دوے نو وکھاونا بھی گوارا نہیں کریں گے، یہ ہے کہ نہیں؟ دل یہ کرنا کہ میرے یار ال کوئی غیر ویکھے ہی نہیں۔ پوری کرم نوازی تھوڑی ہے کہ جس صرف اپنا محبوب سانو وکھایا ہی نہیں، سانو اپنا محبوب عطا ہی فرما دیتا۔ اس وقت عطا فرمایا جدوں پھول سٹن والے کوئی نہیں، نعرے لاون والے بلکہ پیراں ہیٹھ کنڈے وچھان والے، پتھر مارن والے، دکھ دین والے، تکلیفاں دین والے، اس حالت دے وچ اپنا محبوب عطا فرمایا تے نال محبوب نو آکھیا فاصبر کما صبر اولو العزم من الرسل، سونیا تو بھی انہاں تکلیفاں جھل کے صبر کر تے میں بھی تیرے دکھ ویکھ کے صبر کرے سا، تو بھی صبر کر تے میں بھی صبر کرے نا، محنت کر تاکہ تیرے امتی جنتی بن جاون۔ اللہ نے کرم نوازی کیتی کہ کوئی نہ، دنیا تے کسی دا یار مریندا پیا ہوئے تے محبت کرن والا اپنے یار نو مریندا ویکھ کے کرے کچھ نہیں تو محبت ہی سچا کہ جھوٹا۔ لوگ کی آکھن بھئی یار کو کیندا پہ آسو تے اس کوئی مدد بھی کوئی نہ کی، کچھ بھی کوئی نہ کی، بندہ مدد کر بھی سکتا ہوئے پھر بھی کوئی نہ کرے۔ رب دے یار نو تھوڑیاں تکلیفاں پہنچی، بہت زیادہ پہنچیاں کہ نہیں پہنچیاں؟ اللہ ویکھدا پہ آیا کہ نہیں ویکھدا پہ؟ کچھ کر سکتا ہے کہ کچھ نہیں کر سکتا؟ سب کچھ کر سکتا ہے۔ اٹھن والی انگلی نو چھڈو پورا ہاتھ نو بن سکتا ہے، کر سکتا ہے نا؟ کہ بولن والی زبان نو واپس پا کے تے جان چھک لے ہاتھ کر سکتا ہے کہ کوئی نہیں؟
سارا کچھ کر سکتا ہے لیکن تکلیفاں دین والے تکلیفاں دتیاں تے رب نے آکھیا کہ ما کان اللہ لے یعذبہم وانت فیہم، سونے مینوں جچدا ہی نہیں کہ میں انہاں نوں عذاب دیواں اس وجہ تو کہ تہاڈی ذات انہاں دے وچ موجود ہے۔ ساڈے تے مہربانی کردے ہوئے عذاب آ جانا تے اس امت دی ہدایت دا سامان کون کرے گا؟ اس امت نو راہ کون وکھا جانا؟ رب نے فرمایا یار نو تو بھی صبر کر تے صبر میں بھی کرنا، تکلیفاں تساں بھی جلو تے تکلیف میں بھی برداشت کرنا، تاکہ اس تکلیف دے بدلے انہاں گناہگاراں دی جنت دا سامان ہو جائے۔ اے ویکھ لو سچی گل ہے کہ حضور نہ ہوندے تو سانوں رب دا پتہ ہوے گا؟ او بولو اساں کلمہ پڑھ سکدے ہاسے، اساں رب دا نام لے سکدے ہاسے، سانوں پتہ ہی کوئی نہ ہونا کہ رب ہے کون۔ وہ زمانے دے لوگ ہے نا ہتھاں دے بنائے بت تے انہاں سجدے پہ کرن، اے بتاں تو ہٹا کے رب دی بارگاہ جھکایا تے کیا جھکایا؟ سرکار نے جھکایا کہ نہیں جھکایا؟ ایڈی وڈی نعمت حضور دے صدقے دے نال ملی کہ کوئی نہیں ملی؟ تے اس تو پتہ چلدا کہ دنیا کائنات دی ہر نعمت چھوٹی نعمت ہے، رب دے یار والی نعمت ساری نعمتوں نال وڈی نعمت۔ سبحان اللہ۔ تاں واسطے اسی باقی نعمتوں دا بھی شکریہ ادا کرنے ہیں تے یار دے ملن تے اتنا شکر ادا کرنے ہیں جتنا ہور نعمتوں تے نہ کرے دے ہوندے۔ وہ سمجھ آندی پئی کہ نہیں؟ لوگ کی ساڈے نال جھگڑ دین کہ پتہ نہیں کیوں کرے نے خوشی، کیوں جشن مناندے نے، کیوں رسول اللہ دی آمد دے تذکرے کرے نے، انہاں براواں بھی لاونے کوئی نہیں چھڈے۔ اے مہینہ ربیع الاول دا آن دی دل ہوندی لمبے لمبے پوسٹر بنا کے چھاپ کے لوگوں تقسیم کر کے منع کرنے کی کوشش کریں گے۔ موجودہ حکومتی کسر کوئی نہیں چھڈی کہ مہنگائی اتنی کر چھوڑی کہ لوگوں کو 3 ٹائم دا کھانا کھانا بھی اوکھا ہو گیا، ہویا کہ نہیں؟ اوکھا ہوئی قوم کے نہیں، لیکن سچی دسیا ہے حضور دے میلاد وچ کمی آئی؟ کوئی آئی کمی؟ جتنا ٹیلیوی لا لیا انہاں سرکار دی یاد منانے کوئی کمی آئی؟ کیوں نہیں آئی؟ وجہ ہے کہ مسلمانوں کو پتا کہ بھاوے مہنگائی جتنی بھی ہو وجے تے بھاوے اوکھے جتنے بھی ہو جائے ساڑھے سراں تے اتنے وال نہیں جتنے رب دے یار دے احسان ہیں۔ اگر حضور نہ ہوندے تو سانوں کچھ بھی نہ لبدا، سارا کچھ لگے ہی حضور دے صدقے نال ہے، لہذا جتنا ہو سکے حضور دے نام تے خرچ کر کے رب دا شکریہ ادا کریے کہ مولا تیرا شکر ہے کہ ہاتھ سے کچھ نہیں کہ تو اپنے یار دا مفت سانوں امتی بنا چلے۔ مہربانی کیجیے اس کے کوئی نہ ایک وہ نبی ہے جس نبی دے امتی بڑھن واسطے نبی ترستے رہے۔ اے گل صرف سننے چھوٹی جئی سمجھو تو بڑی وڈی ساری۔ موسیٰ علیہ السلام پڑھی نا تورات، کیڑی شے؟ تورات۔ یہ تورات اس امت دا ذکر پڑھیا، اے جڑے اسی بیٹھے جلے شانہ پڑھیا نا تورات موسیٰ علیہ السلام نے عرض کی مولا اے امت میں نے دے چاہ، اے امت اللہ فرمایا موسیٰ پرائے مال تے کیوں ہاتھ پہنا؟ یہ تیرے واسطے نہیں، یہ میرے احمد مرسل پاک دی امت ہے، پرائے مال تینوں نہیں لگ سکتا۔ اور موسیٰ علیہ السلام اتنی شانہ پڑی بیٹھے ہیں اللہ دی بارگاہ پہ عرض کریں یا اللہ جی امت نہ دینا تو میں نے اس نبی دا امت ہی بڑھا دے، یا اللہ جی امت نہ دینا تو میں نے اس نبی دا وہ دعاواں پہ کر دیں وہ ترستے پہن دے سن اللہ مفت امتی بڑھا دے۔ کوئی شاہ لئی ساڑھے کو وہ خرچہ ہویا ساڑھا، کوئی شاہ ساڑھے کو منگی اس نے، بس صرف اے آکے اس کے ملن والی نعمت دی قدر کرے آئے، بے قدری نہ کرے آئے تو مفت سانو اپنے یار دا امتی بنا چھڑے۔ مہربانی کی تھی اس کے کوئی نہ، اتنی قیمتی ذات سانو عطا فرمائی کہ جدے دامن نہ لگیا نا بلال، رنگ دا کالا، ہوٹھ موٹے، ناک مبارک چپٹی، وال گھنگریالے، سرکار معراج تو واپس آئے تو فرمایا بلال رب دی جنت تیرے پیران دی آواز نوں میں اپنے تو اگے اگے سنے ہاں، اس طلبیاں کی کوئی نہیں۔ اے اوہ غلام ہے جڑا بازارہ چ وکدا ہا، اوہ غلام ہے جدی کوئی قدر و قیمت نہیں، اے اوہ غلام ہے جدوں کوئی ویکھ کے نہ راضی ہے حضور دے لڑ لگا تے سرکار نے اس کا کتنی عطا فرمائی۔ فرمایا تیرے پیران دی آواز اللہ دے دربار وچ رب دی جنت وچ میں اپنے تو بھی اگے اگے سنی۔ ایک اور حدیث سن لو بخاری مسلم تو پھر میں گل اگاں چلانا۔ حضور دے 3 صحابی ایک جگہ تے بیٹھے ہوئے ہیں، نہ سنیا ہے۔ ایک صحابی ہے حضرت بلال حبشی،
رضی اللہ تعالی جان دو نہ ماڑے ہے بظاہر ہے وہ تو ساڑھے نالو ہزاراں درجے اٹھتے ہے بظاہر ماڑے ہے دوے صحابی بیٹھے حضرت صہیب رومی رضی اللہ تعالی عنہ کینا آیا حضرت صہیب رومی یہ روم تو آئے سن حضور دے لڑ لگے سن مکے چی حضور دے نار رہے جیسے سرکار مکہ چھڑ کے مدینے گئے تھے نہ کہ میں مکے رہ کے کی کرنا میں بھی مدینے بیٹھا مکے رہ کے کاروبار کیتا ہے تے مال شان پیسے شیسے کاروبار صحیح جڑ گیا ہے تے جلے اے مدینے جان لگے تے کافر انہاں دا راہ روک لیا تے کافر انہاں نے کیا ستن نہیں مدینے جان دینا حضرت صہیب رومی جان گئے بھئی انہاں نے اندر دی بیماری کی ہے صہیب رومی فرمایا کہ میں جاندا تساں میرا راہ کیوں پہ رکے ہو فرمایا جے لڑن تے آؤ نا اے میرے تھیلے چ جتنے تیر ہیں نا تساں میرے نیڑے نہ لگ سو کہ میں سارے تیر تواڈے اوتے وسا دے لڑائی چ میں تواڈے نالوں گھٹ کوئی نہ لیکن فرمایا میں لڑنا نہ چاہتا تواڈا مقصد ہے میرا مال لینا ابو جہل دے چہلے یہی آکھیا ہے میں تو جتنا مال کمایا مکے شہر چ کمائے ہن لے کے اسی مدینے نہیں ونجن دینے سارا کچھ اتھا ہی رکھ صہیب رومی آکھیا میری جائیداد لے لو میرا مال لے لو میری دولت لے لو میرا کاروبار لے لو میرا راہ چھڑ دو میں مدینے ضرور جانا سبحان اللہ وہ ہے دولت دے پجاری وہ ہے پیسے دے پجاری پیسہ لبیا دولت لبی جائیداد لبی کاروبار لبیا تے راہ چھڑ دیتا صہیب رومی نو آکھیا وانج اے تن دے دو کپڑے صہیب رومی اللہ دے نبی کول گئے جڑا سرکار کول گئے سرکار بیٹھے ہیں مسجد نبی شریف ہے سرکار نے ویکھ کے حضرت صہیب رومی نے تو فرمایا رب حق تجارت کا یا صہیب سودا گھاٹے دا نہیں کیتا سودا فائدے دا کیتا ہے دولتاں چھڑیاں مال چھڑیا کاروبار چھڑیا جائیداد چھڑی تے رب دا یار لے سودا گھاٹے دا نہیں کیتا سودا فائدے دا کیتا ہی اے دوے صحابی ہے جڑے بیٹھے ہوئے ہیں پہلے دا نام آیا بلال دوے ہے حضرت صہیب رومی تریے صحابی ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہم اے ترے بیٹھے ہیں انہاں دے نال حضرت ابوبکر صدیق دی کوئی گل بات ہو گئی تے مولا ابوبکر صدیق نے نا انہاں جھڑک چھوڑیا انہاں تریاں نوں نا حضرت ابوبکر صدیق جھڑک دیتا ہن تسی جاندے ہو ابوبکر صدیق دا کی مقام ہے صحابہ دی صف وچ افضل البشر بعد الانبیاء رب دے نبیوں تو بعد اس کائنات دا سب تو بڑا بندہ کون ہا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے جھڑکیا کہنا اے ماڑے ماڑے ترے صحابی مظاہر ماڑے سن جھڑکیا پھر آپ گئے نا حضور دی دربار تے سرکار نے 10 بھی آپ چھوڑیا بھئی یا رسول اللہ میری گل بات ہوئی بلال پاک نال سلیمان پاک نال تے صہیب پاک دے نال تے میں انہاں نے جھڑک بیٹھا میرے نبی دا جواب سننا تے پھر پتہ چل سی بھئی اس نعمت دے لڑ لگیا رب قدر کتنی دیندا سرکار نے ابوبکر صدیق نو مخاطب کر کے فرمایا ابوبکر سن لین اغضبتہم فقط اغضبت ربک تیرے جھڑکن نال جو میرا بلال ناراض ہو گیا تو رب بھی ناراض ہو گیا قدر ہے کہ نہیں تیری جھڑکی دے نال اگر میرا صہیب ناراض ہو گیا تو میرا رب بھی ناراض ہو گیا اگر تیرے نال سلمان فارسی ناراض ہو گیا تو اللہ بھی ناراض ہو ویسے سٹیٹس ملیا کہ کوئی نہ اے عام بندے تے آج شانہ کتنیاں پائیاں جے انہاں دی ناراضگی نال پہ رب ناراض ہوندا فرمایا اے ناراض ہوئے تو رب بھی ناراض ہو ویسی ابوبکر صدیق نو آکھیا جا اگر رب نو راضی کرنا چاہندا تو میرے بلال کو معافی مانگ جا سلمان فارسی نو راضی کر ابوبکر صدیق یہ راضی ہوئے تا رب ذوالجلال راضی ہو قدر بڑی کہ کوئی نہ بڑی اے سرکار دی نسبت نے کتنی اونچیاں شانہ عطا فرما دی میں اکثر تقریراں دے وچ آدا جنہاں نوں اس دنیا تے نہیں نہ پتہ چلیا دے قیامت دے لگ پتہ ویسی کہ رب نے اپنے یار نوں کتنی عزت عطا فرمائی اس دیہاڑے پتہ لگ سی کہ ساڈے منہ کچھ ہے کیوں جے ہاسے لیکن رب نے یار دی برکت دے نال سانوں عزت عطا فرمائی اے دیکھ لو سانوں جیون دا ڈھنگ سکھایا تے کہ او بولو تے نبی پاک نے سکھایا سرکار دے دربار وچ سکھیا اے اٹھن بیٹھن دا طریقہ آیا تے کیڑے دربار وچ اے بولن دا طریقہ سکھیا تے کہندے کوئی اے قدر کوئی نہ ہوندی ہے بالاں دی کوئی قدر نہ ہوندی لوگی اپنی اولاد تو دور رہندے ہوندے یہ دیاں تے جم پاویں رات انہاں گڑے کھود کے زندہ بچیاں نوں دے وچ دفن کر دینا
کہ کوئی بہت ہی چھوٹی ہویا تو پیر رکھ کے پیو چیر کے سٹ دینا ہے، پیر رکھ کے چیر کے سٹ دینا ہے۔ کہ سونے نبی آ کے جہان دے وچ روندے جہان نو ہسایا کیویں، اے دکھاں چ مبتلا جہان نو رونقاں کیویں عطا فرمائیاں۔ جڑے لوگ پیراں نال اپنی بچیاں نو چیر کے سٹ دے ہے، کتاباں چاہنا او زمین دے اوتے پورے پیر بھی بعد وچ نہ رکھ دے، اے پباں دے باہر ٹر دے ہے، واپس سمجھ لو، اے پیراں دی انگلیاں دے باہر چل دے ہے، پورا پیر بھی زمین تے نہ ہلاندے۔ کسے پوچھا کیوں ان کریندے ہو؟ کہ انہاں کیا پورا پیر اس تو نہ زمین تے لینے، ڈر لگدا جے کوئی کیڑی آ کے نہ مر جاوے۔ دیاں مارا نالے آج اتنے سمرے بیٹھے کہ کیڑی دی زندگی دی بھی تحفظ کر رہے ہیں۔ ایک کہیں سنواریا رب دے یار نے سنواریا، اسی تاں واسطے یاد ہیں کہ تیری نسبت نے سنوارا ہے میرا انداز حیات، میں اگر تیرا نہ ہوتا تو سگے دنیا ہوتا۔ آقا تمہارے ساتھ ملنے کی وجہ سے ہماری زندگی بدل گئی، اگر میں تیرا نہ ہوتا تو سگے دنیا ہوتا۔ آقا تو اڈا نہ ہوتا تو دنیا دا کتا بڑھ کے ذلیل ہوتا۔ اے آج عزت ملیاں تو کہنے صدقے دا بولو، اے سفید بالاں اگر آج حیا ہے تو کہنے صدقے دا، سرکار دے صدقے دے نال نہ کمان والا پیو، گھر دا صرف خرچہ الٹا کھان والا، کمائی شمائی نہ کرنے والے پیو دی اگر اولاد عزت پئی کر دی تو صدقہ کہندا۔ مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا کدی بھی ماں پیو نو عزت نہ لبدی جے سونے محبوب نہ ہوندے، اے سچی گل جے بالکل، سرکار نہ ہوندے تے ماں پیو دی بھی عزت اے اگر آج اولاد کردی پئی تے کدا صدقہ؟ میرے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صدقہ۔ ایک حدیث سنو تے پتہ لگ ویسی کہ رب نے انہاں بزرگاں نو مقام کتنا عطا فرمایا، جہدے وچ ماں بھی آ جاندی تے پیو بھی آ جانا تے باقی محلے دے بزرگ آ جاندے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں گل چلی نا انہاں بزرگاں دی جنہاں دے وال سفید ہو گئے، ہڈیاں دے وچ کوئی طاقت نہیں رہی، اٹھن بیٹھن تو بھی اوکھے، بالکل کوئی کمائیاں نہیں کر سکتے، لوگ گھر والے انہاں تو تنگ پہ جانے۔ سرکار نے انہاں دے بارے کیا فرمایا؟ فرمایا ابغونی فی ضعفائکم، لوگوں میں لبنا ہوئے تو میری امت نے مسکینہ دے وچوں لبو، اے بڑھیاں دے وچوں لبو جنہاں دے بال سفید ہو گئے۔ فرمایا مینوں ڈھونڈنا ہونے تو انہاں دے وچوں ڈھونڈو۔ محدثین دسیا بھئی دا مطلب ہے کہ میری محبت لینی ہوئے تو انہاں دی خدمت کرو، مینوں راضی کرنا جے تو انہاں دی کی کرو؟ خدمت کرو۔ کہ نال کی فرمایا؟ فرمایا فَإِنَّكُمْ تُرْزَقُونَ وَتُمْتَرُونَ وَتُنْصَرُونَ بِضُعَفَائِكُمْ، اے لفظ یاد رکھنے۔ اللہ فرمایا اے بندیو آسمان دے دروازے چو جے رزق اتردا تہاڈا تے انہاں بزرگاں دے صدقے نال اتردا۔ والدین نو نکما سمجھن والےو اے نہ سمجھایا کہ پیو صرف کھان جوگا ہے، رب دے سفید والاں دے صدقے نال تانوں روزیاں پہ عطا فرمایا۔ فرمایا رزق ملدا تے کدے صدقے دے نال؟ انہاں بزرگاں دے صدقے نال۔ اور اگے فرمایا وَتُمْطَرُونَ، آسمان تو بارش اتردی رحمت دی تے انہاں بزرگاں دے صدقے دے نال پئی اتردی۔ اے رحمت دے قطرے وسدے تے کنہاں دے صدقے نال؟ چٹیاں والاں دے صدقے نال۔ تے نال فرمایا وَتُنْصَرُونَ، زندگی دے کسی میدان جے اوکھے ہو گو نا، مشکل پھس منجو تے رب دی جے مدد آندی تے مدد بھی اللہ تعالیٰ تواڈے بزرگاں دے صدقے دے نال تانوں عطا فرماندا۔ اے تے لگدا پتہ اس لیے جس لیے سر تو سایہ اٹھ ویندا، پھر پتہ چلدا کہ کتنی بڑی نعمت ہے تے اسی ضائع کر بیٹھے۔ ویلا بیٹھا بابا بھی گھر دے وچ رب دیاں رحمتاں دا سبب ہوندا، اللہ او دے صدقے دے نال رزق عطا فرماندا، او دے صدقے دے نال یہ ساری نعمتاں ملدیاں۔ اے گلاں سانوں دسیاں کہ مدینے دے تاجدار دسیاں کہ نہ دسیاں؟ ہن بزرگاں دا بھی حق بندا اس نبی دے ملن تے رب دا شکریہ ادا کرے کہ یا اللہ سونا نبی دتا ہی یہ ساڈیاں بھی عزت رکھ لئیاں، سانوں کوئی نہ پوچھدا جے حضور نہ ہوندے تاں۔
یاد اگر انستا مل رہی ہیں تو صدقہ مدینے دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا سرکار نہ ہوندے تو کسی نو کے پتہ کہ ماں پیو دی شان کی ہے. سرکار نے اپنے عمل نال کر کے دکھا دیتا کہ سکی ماں تو سکی ماں رہ گئی, دودھ پلان والی بھی آئی تو سرکار چادر بچھا کے قدمہ دے تلے رکھ امتہ نو دسیا احسان کرن والے دے احسان دی اینج لاج رکھی نہیں جی میں محمد مصطفیٰ رکھی مدینے دی زندگی دی گل ہے. میں اگاں سنا کے چلنا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نماز پڑھان لگے, عشاء دی نماز آئی, سرکار مصلے تے کھلوتے کہ آج پیچھے مسجد ویکھی تے بھری ہوئی. سبحان اللہ. مقتدیاں دا رش کہ او محبوب کہ جنہاں دے نال چار بندے بھی کوئی نہ رلن دیندا, ماراں پوندیاں ہوئیاں, تکلیفاں پوندیاں ہوئیاں. اج رونقاں ویکھیاں نا سرکار نے مسجد تے غلاماں دا ہجوم ویکھیا تے سارے دے سارے عقیدت مند تے سارے دے سارے غلام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ویکھ کے فرمایا کاش اج میری ماں زندہ ہوندی, کاش اج میری ماں تے میں ایتھے پڑھاندا پیا ہوندا نماز. اے سارے لوگ میرے پیچھے مقتدی ہوندے, نماز پڑھ دے میری ماں میں بلاندی تو میں نماز دے وچ اپنی ماں نو جواب عطا فرمایا. عزت احترام دسیا کہ کوئی نہ دسیا. اے جنگ دا موقع ہا کہ بندیاں دی اس ویلے لوڑ بھی آئی. یہ گل بھی تسی سمجھ دیو کہ جس ویلے لوڑ ہوے تو اس لیے لوگ گھراں دے وچوں بندیاں نو بلا کے لے آندا. انجے گل ہے نا. اس موقع تے مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے دربار وچ غلام حاضر ہویا, آندا یا رسول اللہ میں بھی جنگ تے آنا. توجہ ہے تہاڈی؟ سمجھ آندی تو آ کے کی آکھدا یا رسول اللہ میں بھی. سرکار نے فرمایا ماں تے پیو جیندے؟ پوچھا ماں تے پیو جیندے؟ سرکار دی بارگاہ چل کرے جی یا رسول اللہ اماں ابا جیندے. سرکار نے فرمایا جا اپنا دی خدمت کر, رب تینوں جہاد دا ثواب عطا فرمائے. اے کیوں سبق دیتے سرکار نے؟ صرف اس واسطے سبق دیتے کہ جہاد کرن دا اپنا ثواب ہے تے ماں پیو دی نوکری کرن دا اپنا ثواب ہے. فرمایا جا جنگاں ہوندیاں راسن تے جہاد ہوندے راسن, تیری ڈیوٹی ہے کہ تو اپنے بڈھے ماں پیو دی خدمت کر. او خدمت کرے سے اللہ تینوں اجر بھی عطا فرماسی. بہرحال میں دور چلا گیا تے انہاں گل کردیاں کتنی وڈی نعمت آئی جس نے نے آ کے جہان نو سواریا کہ نہ سواریا. میں گل کر رہا ہوں کہ دنیا پتہ لگا نہ لگا, قیامت والے دیہڑے پتہ لگ ویسی کہ رب نے اپنے یار نے صدقے نال سانوں کے کچھ عطا فرمایا. میرے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہے, غور میرے یار رکھنا کہ اس نبی دی کرم نوازیاں سننیاں. صحابہ پوچھ لیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دیہڑے سانوں پہچان لے سو, قیامت والے دیہڑے سانوں پہچان لے سو. تھوڑا جہا غور کرو تو تمہیں آپ پہ سمجھ آ جانی گل. یہ قیامت والے دیہڑے سارا معاملہ رب دے نال پونا ہے کہ سرکار بھاویں پہچانے نہ تے بھاویں نہ پہچانے نہ کوئی فرق پوندا ہے؟ نہیں کوئی پوندا ہے فرق؟ جو صحابہ حضور کو پوچھ دے پین تو کی ثابت ہویا؟ صحابہ جان دین کہ قیامت والے دیہڑے بھی اس پہچانے اس ہستی تو تاں ساڈا کام بڑھنا, یہ نہ پہچانیا تو پھر ساڈا کام بڑھنا کوئی نہیں. پوچھ لیا یا رسول اللہ قیامت والے دیہڑے سانوں پہچان لے سو, مجمع ڈھیر سارا ہو سی, لوکی ڈھیر سارے ہو سن. اے صرف حضور دی امت نہ ہو سی, آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک 1.25 لاکھ پیغمبر دیا سارے دی امت ہو سن تے ڈھیر سارے لوگ ہو سن. یا رسول اللہ محمدیاں نو پہچان سو, یا رسول اللہ اپنے نو پہچان سو. میرے نبی دا جواب سنو کیے, فرمایا لکم سیما لیست لغیرکم. فرمایا کیوں نہ پہچان سا, اللہ قیامت والے دیہڑے تانوں کوئی وکھری نشانی عطا فرمائے. قیامت والے دیہڑے تہاڈی دویاں نالوں وکھ نشانی ہو سی. اس سمجھانے وچ میرے نبی جی سمجھا کوئی نہیں سکتا. سرکار نے سمجھایا کس طریقے دے نال. فرمایا کسے بندے دے ہوویں ڈھیر سارے گھوڑے, ڈھیر سارے گھوڑے. فرمایا کچھ گھوڑے وہ ہوویں جڑے سراں تو لے کے پیراں تک مکمل ہی کالے ہوویں, تے کچھ گھوڑے وہ ہوویں جنہاں دے متھے دے وال سفید, سنباں والیاں جاگاں سفید, پچھلے پیراں والیاں جاگاں سفید, گوڈیاں والیاں جاگاں سفید. فرمایا اے کالیاں گھوڑیاں دے وچوں چٹے نشان والے گھوڑے پہچاننے مالک نو کوئی اوکھے ہو سن؟ صحابہ کو سرکار نے پوچھا اے انہاں گھوڑیاں چوں اپنے چٹے نشان والے گھوڑے پہچاننا چاہے تو کوئی اوکھے ہو سن؟
صحابہ فاٹا کہ یا رسول اللہ کیڑا او کھونا ایک پاسے سارے سیاہ ہیں تے ایک پاسے وہ ہیں جنہاں دے متھے تے سفید وال ہیں چٹے رنگ دے وال ہیں کیڑا او کھونا؟ سرکار نے فرمایا میرے غلاموں پھر سن لو قیامت آل جائے تو آڈی بھی نشانی دوئے نہ لو وقت ہو سی کیڑی نشانی ہو سی آکھیا یا رسول اللہ دسو تے صحیح فرمایا انتم غرم محجلونا یوم القیامت بیا سارے ردوے باقی سارے دے چہرے اوپرے جائے حسن تو جڑے میرے امتی حسن انہاں دے وضو والے جسم دے حصے اینج پہ چمک دے حسن جو میں رب دا سورج چمک دا ہوں نور آنکھوں پہ تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے اے تھوڑے میرے ساڑھے چہرے چمک رہے حسن کہ سرکار نے فرمایا باقی انجے حسن تے میری امت دے چمک دے پہ حسن ہون دا سو پہچاننا کوئی اوکھا حسن بولو کوئی مشکل ہو سی ایس جات ایک گل کریں دے میرے استاد محترم حضور اشرف العلماء غزالی زمان راضی دوران حضرت علامہ محمد اشرف سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ ایتھے بھی تشریف لے آندے رہے او اے حدیث معاملہ تو پوچھ دے ہوندے ہیں عوام کو لو میں انہاں دے طریقے تے عمل کر دے ہیں پوچھ دا پیاں بھائی اے جسم دے حصے چمکے تو وضو دی پانی دی برکت ہے صرف وضو دے پانی دی برکت ہے یہ وضو دی پانی دی برکت ہے تو پچھلی امتوں نے بھی چمک ویندے توجہ ہے تہاڈی صرف وضو دے پانی دی برکت ہونی تو پچھلی امتوں نے بھی تو چمک دینا نمازوں پڑھ دے رہے کہ کوئی نہ پڑھ دے رہے ہیں تاں ہی تو موسیٰ علیہ السلام نے سرکار نو نہ یا کہ یا رسول اللہ 50 نہ لے ونجو انہا 50 پڑھنیاں کوئی نہ پڑھنیاں میں تجربہ کیتا ہویا انہا 50 پڑھنیاں موسیٰ علیہ السلام دی امت پڑھ دی رہی کہ نہیں وہ بے وضو ٹر کہہ دی رہی وضو کر دے ہے نا تو پانی انہاں نے جسمہ نال بھی لگتا ہے کہ نہیں لگتا جب پانی دی برکت ہے تو انہاں نے بھی جسم دے آزاد چمک پاندے استاد محترم فرماندے ہیں نہ صرف وضو دے پانی دی برکت نہیں اللہ دی پاک نبی دی امتی ہون دی برکت ہے اللہ اپنے یار دے امتی ہون دے صدقے نال وضو دے پانی کی اتنی برکت رکھ دیتی کہ پانی دے نال جسم دے آزاد چمک رہے اللہ دے قیامت آلے دیڑے پتہ ویسی کہ رب دے محبوب دے جس لے غلام پر سرات تو لگن لگ سن انہاں دے اگے اگے بھی نور سجے پاسے بھی نور کھبے پاسے بھی نور یسعا نورہم بین ایدیہم و ایمانہم سجے بھی نور اگے بھی نور تے کھبے بھی نور این پہ چمکا دے حسن تے جڑے منافق حسن دنیا تے جنہاں اتو تو کلمہ پڑھیا تے ڈھڈو کوئی نہ ہی پڑھیا انہاں دا نور کوئی نہ ہو سی حضور دے لڑ جے کوئی نہ لگے اے دنیا تے بیٹری چارہ جے کوئی نہ کیتی نور کوئی نہ ہو سی تے کل سرات تو لگ دیا دھیرہ ہو سی او ان سوچ سے بھئی ایسا کیویں لگی ہے او پھر اینا حضور دے غلامان واقعی اے کرم کرو نا ذرا منہ ساڑھے آگ تو موڑو تو آڑے منہ دی روشنی دی وچ اساں بھی اپنا صبر کر لیں اے ساڑھے آگ منہ چکرو تو آڑے منہ دی روشنی دی برکت نال اساں کل سرات لگ ویساں کہ وہ دیڑے اللہ بڑے ناراضگی چھوسی بڑے غصے چھوسی بڑے جلال چھوسی جدن آپ سے نہ حضور دے غلامانوں کے منہ ساڑھے حل کرو اللہ فرماسی خبردار جو منہ کہتے ہوئے اللہ انہا منافقن واقسی واپس دفع ہو ڈھوڈو تو آڑا نور کے دے گیا نور تو میں ہر کسی نے عطا کیتا ہے تو آڑی نور دی چمک کے دے گئے تو سکے ضائع کر کے آئے لہذا آج انہا دے نور دی برکت تو آنو نہیں مل سکتی یہ دنیا چ نوری نبی دے لڑ لگو ہاتھ آج تو آڑے جسم پہ چمکے نہ اور وہ اس انتظار ہے چوسن کے اگے اگے ٹورن تے اسی انہاں دے پیچھے پیچھے ٹوران اے سفر کیتا ہو سی تساں اندھیرا راہ ہوئے تے گڈی دیاں لائٹاں خراب ہو جاویں تے سیاںا ڈرائیور ہوئے تو گڈی سائیڈ تے لا کے کھلار دے سی کہ کوئی لائٹاں والی گڈی آوے تو دے پیچھے پیچھے ٹور کے لے ونجاں ہاں جی اندھیرے نہ چھٹی رکھاں کہ نہیں کسی کھوہ وچ نہ جا پاوے یہ گل ہے نا اس واسطے او کھلو راسن بھائی حضور دے غلام لگن تے اساں انہاں دے پیچھے پیچھے ٹرساں سانو بھی راہ لا پوسی جس لیے وہ اے صلاح بڑھائے سن اللہ تعالیٰ بھی بڑا کریم ہے اس وقت رب انہوں نے کو بدلے لے سی جنہاں حضور دی سنگت نہیں اختیار کی تھی اللہ تعالیٰ کہ کرے سی حضور دے غلامہ دے درمیان تے منافقہ دے درمیان قداں پا چھڑے سی انہوں مستری لان دی کونے ضرورت ہے دیہاڑیاں لان دی کونے ضرورت وہ دے آرڈر دے نال لفظ کون دے نال فوراں دیوارہ قائم ہو گئے درمیان دے وچوں دیوارہ بڑھ ویسے مسلمانہ دے نور دا انہاں فائدہ کوئی نہ مل سکتا آل حضرت نے تاں واسطے کیا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے
کل نہ مانے گی قیامت میں اگر مان گیا یہ نور لینا ہی تو آج نور والے دے سنگ رل جا۔ اے آخری روایت عرض کر کے میں گفتگو سمیٹنا، جس لئے قیامت والا دیہڑا ہو سی، سورج نیما ہو کے اگ وسارے ہو سی، اے سارے لوگ ایک میدان کھلو کے جمع ہو کے بڑے پریشان ہوئے کھلوتے ہو سے، ذہن چوسی کہ دہاڑ مکے ہاتھ جن چھٹے ہاتھ، دہاڑ بھی مکن دی راہ 50,000 سال جتنا لمبا دہاڑا ہو سی، پریشان ہوئے کھلوتے ہیں کہ ہائے کی بن رہا او کریم رب تے مہربان رب۔ حدیث پاک دے لفظ اللہ انہاں دے دل دے وچ ایک گل پیسی، کون پیسی؟ اے یاد رکھیا ہے اگاں پھر میں پوچھنی ہے گل، دل وچ گل کون پیسی؟ کون؟ اللہ۔ پیسی کیڑی گل؟ اللہ دل وچ پیسی۔ او خدا دے بندے ہو، دنیا تے تہاڈا کوئی کام پھس ونجے آ تو سفارشی ڈھونڈ لیندے آئے، کوئی سفارشی بنا کے اپنا کام کرا لیندے آئے، اج تہاڈی مت کیوں ماری گئی، کیوں نہ سفارشی ڈھونڈ دے پے؟ لبو کوئی سفارشی جڑا تہاڈی سفارش کرے تے تہاڈی اس مشکل وچ جان چھٹ جائے۔ اے دل دی گل کہہ پائی اے اور سارے لوگ مل کے مشورہ کرے سن، ہاں بھائی کہنا سفارشی بناویے، سارے دا اکٹھا فیصلہ یہ ہو سی کہ اولاد دے اوتے سب تو زیادہ مہربان پیو ہوندا تے ساڈا والد آدم علیہ السلام بڑے مہربان ہیں اپنی اولاد واسطے۔ اللہ نے فرشتوں نوں آکھیا انہاں سجدہ کرو، شیطان نہ ہی کیتا تے رب نے انہوں دھتکار دیتا کہ بڑا مقام ہے اللہ کے دربار، چلو انہاں کول ویندے۔ آدم علیہ السلام کول گئے، حضور اوکھا دیہڑا کہ اللہ بڑے جلال وچ ناراضگی وچ کوئی ساڈی سفارش کرو، آج ساڈا کام بن وجیا۔ توجہ ہے کہنی بارگاہ وچ گئے کھلوتے آدم علیہ السلام تے او اگوں کی جواب دے سن، اذهبوا الی غیری، کسی ہور ال ونجو، اج بولن دی طاقت مینوں بھی کوئی نہیں، اج بول سکدا میں نہ، کسی ہور نوں ڈھونڈو سفارش۔ اج اللہ بڑے جلال دے وچ اے قوم ساری، اساں سارے بھی تے پچھلی امتاں بھی سارے دے سارے نوح علیہ السلام کول گئے، انہاں بھی آکھیا بھئی کہ ہور کول ونجو، اج میں بول سکدا نہیں۔ ابراہیم علیہ السلام کول گئے تے انہاں بھی جواب یہی دیتا، موسیٰ علیہ السلام کول گئے تو انہاں بھی جواب، یہ عیسیٰ علیہ السلام کول گئے تو انہاں کہا میں تو نہ بول سکتا، میں راہ بکھا سکتا۔ عیسیٰ علیہ السلام آکھا ونجو سدھ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، کتھے جاؤ؟ اے جس ذات دے میلاد واسطے آئے بیٹھے ہو، عیسیٰ علیہ السلام آکھا چلو نہ دے بوئے، اے ساری مخلوق رل کے حضور دے بوئے تے جاسی تے سرکار کے فرماسن آنا لہا آنا لہا آنا لہا، او کتھے پھر دے رہے ہو، اے دیہاڑے والا، اے کام تو رب سپردی میرے کیتا، اے ڈیوٹی ہے ہی میری، اے کام تو کرنا ہی میں، ہاتھ تسی پھر دے کتھے رہ گئے ہو؟ سرکار اٹھ کے سفارش کرے سن، اور وہ گل یاد ہے دل وچ گل کہیں پائی، کہیں پائی ہے اللہ رب جاندا نہ بھئی آدم علیہ السلام سفارش جاندا ہے کہ نہ جاندا؟ ابراہیم علیہ السلام، نوح علیہ السلام، موسیٰ علیہ السلام تے عیسیٰ علیہ السلام بھی رب سدھا دل وچ اے بھی پا چھڑے نا بھائی سدھے وجو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دروازے دل وچ گل آندی پئی کہ نہیں؟ اے تو پائی اس بھائی سفارشی لبو تے سدھا اگلا راہ جا وکھیندا نا بھائی میرے یار دے بوئے تے ونجو، کیونکہ آج میں کسی ہور دی مننی ہی نہیں، مننی بھی انہاں دی۔ اللہ دل وچ پا سکدا ہے کہ نہیں؟ اے کیوں نہ سو پائی؟ اے جواب سنو کہ دل دے وچ اپنی قسمت دے اوتے فخر کریا جے رب نے ڈائریکٹ حضور دا بوا کیوں نہ وکھایا؟ جے ڈائریکٹ بوا حضور دا وکھا دیندا تے اسی ڈائریکٹ ہی حضور دے دربار وچ چلے جاندے تو ہو سکدا ہے آج دا کوئی ملا آدھا کہ کار تا باقی بھی سکدے ہے، اساں انہاں کول گئے جو کوئی نہ، سبحان اللہ، ساڈا کام باقی بھی کر سکتے ہیں، اساں انہاں کول گئے جو کوئی نہ۔ اللہ وکھانا چاہتا ہے چلو پھر لو آدم کولو بھی، موسیٰ کولو بھی، عیسیٰ کولو بھی، نوح کولو بھی، ابراہیم کولو بھی، تاکہ تہاڈا یقین ہو جاوے کہ خلیل و نجی، کلیم و مسیح سبھی سے کہیں نہ بنی، یہ بے خبری میں ہے خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، تہاڈے دل یقین ہو جاوے کہ اج دے دہاڑے جتھے نہ آدم کم آ سکدا، نہ نوح آ سکدا، نہ ابراہیم آ سکدا، اس جا دے اوتے رب دے یار ساڈے کم آ سکدے۔ تہاڈا یقین بہ جاوے کہ جتھے کوئی کام نہیں آ سکدا اوتھے حضور کم آ سکدے۔ سرکار قبر شریف وچ اٹھ سی، اللہ دے حضور سر بسجود ہو ویسے، زلفاں مبارک زمین تے بکھیر دے سی، اللہ فرماسی سونیا سر چاہ
یا اللہ میری امت یاد کیتا کہ کوئی نہ کیتا کہ نہیں؟ اللہ فرماسی ارفع راسک سر چا جو آکھ دے جاسو مندا جاساں جو من دے جاسو دیندا جاساں جنوں بخشواندے جاسو بخشیندا جاساں ایک تا چاہ سونے اللہ اپنے یار کو سر اٹھ ویسی بس آخری گلاں تے توجہ میرے ہاتھ رکھیا ہے اس دیہاڑے اللہ دا عرش لگا ہوئے ہو سی عرش جو تے تخت ہو سی اللہ دے عرش دے تخت دے سجے پاسے ایک وزارت عظمیٰ دی کرسی لگی ہوئی ہو سی بڑا بڑا تخت وہ بھی ہو سی سجے پاسے اللہ اپنے یار نو آکسی سجدے چو سیر اٹھاؤ تے ایس کرسی تے آ کے باؤ ایس کرسی تے آ کے باؤ تے کیا کرو پر میں ایس کرسی تے باؤ تے آج میدان معاشر تے قیامت دن دا سارا معاملہ سی تو آٹے ہاتھے دے جو کرنا تسا کرنا جنہوں بخشواؤنا تسی بخشواؤنا جنہوں چھڑاؤنا تسی کو چھڑاؤنا جنہوں نپاؤنا تسا نپاؤنا جو تسا اکسو آج دے دیہاڑے اسے مطابق عمل کیتا جا سکتا پتہ چل سی قیامت والے دیہاڑے کی کوئی نہیں پتہ لگ سی اس دیہاڑے کہ رب نے اپنے یار کو کتنی عزت عطا فرمائی اس جا تے پتہ چل سی کہ اس کرسی ال ویکھ کے رب دے نبی بھی رشک پہ کریندے اسے کہ سونا اس کرسی تے بیٹھ کے اپنے امتیاں دے کام کریندا پیا اس اپنے امتی دے بھلے دے کام کر رہے اسے سرکار اپنے امتیاں نو بخشوا رہے اسے اللہ وہ کرسی حضور دے سپرد کر دے سی ایک گل ہن تسی دسو رب حساب کتاب کرن دی رب نو کوئی لوڑ ہے رب جاندا کوئی نہیں کیڑا جنتی تے کیڑا دوزخی ہے ساڈے ایک ایک کیتیاں دی خبر ہے انہوں کہ نہیں اے فرشتے بیٹھے سارا کوئی تیار ہو رہا کہ نہیں ہو رہا رجسٹر انہاں کول موجود ہیں میدان معاشر حساب کتاب کرن دی کیڑی لوڑ ہے اوتھے ترکڑیاں لا کے عمل تولن دی کیڑی ضرورت ہے علماء فرماندے ہیں اور کوئی ضرورت نہیں رب نو ہر گل دا پتہ ہے رب میدان معاشر رکھے ہی اس واسطے ہے کہ جنہاں نو دنیا تے سمجھ نہیں نہ آئی میرے یار دی شان دی میدان معاشر وچ اپنی اکھاں نال ویکھ رہے ہیں کہ رب نے اس نبی نو دوسرے نبیاں تو ایک وکھری شان عطا فرمائی میری تقریر ختم ہن میں تھوڑے نال ایک گل کرنا چاہندا اے دسو کہ میدان معاشر دی اتنی اوکھی جا تے اتنی بڑیاں عزتاں پا کے سونا نبی امت نو بھولیا بولو بولنا سچی گل ہے بھولے سرکار معراج دی رات رب دے قرب وچ گئے ثم دنا فتد اللہ فکان قاب قوسین او ادنا دے مقام تے پہنچے اوتھے جا کے امت نو بھولے بولو مسجد اقصی سارے نبی پیچھے ہے امامت دے مصلی تے حضور کھلوتے کہ بعد ہوئی محفل لین تے ہوئیاں تقریراں سب تو خصوصی خطاب ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا اس خطاب کی حضور امت نو مزار شریف لٹا دیتا گیا ہا صحابہ جن اسی حضور دے ہوٹ ہل دے ویکھے یہ کان لایا تے سرکار امت دی سفارش واسطے پہ دعاواں فرماواں مزار جی امت نو بھلے وہ بھلے قیامت والے دیہاڑے عزت دی سب تو اونچی کرسی مقام محمود علی جڑے رب دے عرش دے سجے پاسے پئی ہو سی اس کرسی تے بیٹھ کے امت تو بھلے میں تھوڑے کول پوچھدا جی او کدائی بھی نہ بھلے اسی حمام دی کرسی تے بیٹھ کے حضور نو بھولو سبحان اللہ وہ سمجھ آئی کوئی نہیں حمام دی کرسی جان اے بہت عزت والی کرسی کتھے مقام محمود والی کرسی تے کتھے نائیاں دی دکان والی کرسی سبحان اللہ سرکار اتھے ایس امت نو نہ بھولے امت ہی اس کرسی تے بیٹھ کے اپنے سرکار نو بھول جاوے ایدے نال دے کوئی بے وفا ہو سمجھ آئی کہ کوئی نہیں آئی گل اتھے بیٹھ کے اسی جو کچھ آرڈر دینا اپنی مرضی چلانی حضور دا حکم ویکھیا کدی سانو چاہیدا بلا اتھے بھولنا سرکار کو بلانا چاہیدا گھر پتر دی دی شادی دا موقع آ گیا تو اساں اللہ رسول بلا چھڈے وہ موقع ہے رسول اللہ نو بلان دا بلا جس موقع تے اسی گھر دے کمیاں نو ہی نہیں بلایا اس موقع تے شرم نہیں آئی اللہ معاف کرے اساں حضور نو بلا چھڈے جے کسی کوئی گل کیتی تے اسی آکھیا مولوی صاحب چھڈو اے دیہاڑے کیڑے روزانہ دے آنے پر خبردار
اولاد کدی نہ ملدی جے سونا نبی لجپال نہ ہوں گھر دیاں خوشیاں کدے بھی نہ لبدیاں جے رب دے نبی دی ذات نہ ہوں قسم خدا دی ساڑے گھراں چ رونقاں کدے نہ ہونیاں جے رب دے نبی دی ذات نہ ہوندی تو پھر ساڈا حق کی بندا اسی رشتہ داراں نوں بھی آکھیے ماں تے پیو نوں بھی آکھیے برادری نوں بھی آکھیے تے وڈے وڈے افسراں تے حکمراناں نوں بھی آکھیے کہ تواڈے نال رشتے ساڈے پیچھے ہیں ساڈا پہلا رشتہ حضور دی ذات دے نال ہے جتھے سونا راضی ہوتی اتھے اساں جاساں جتھے سرکار ناراض ہو سی او کام ہی کوئی نہ کرساں حق بندا ہے کہ نہیں بندا یہ سرکار ہر جا تے یاد رکھن تے امتی بھلائی کھلوتا ہوئے ایدے نال کوئی کملا ہو سی نہیں اس واسطے ساڈا حق بندا دکان تے باغیے تاوی سونے نبی نوں اے صرف حضور دے میلاد دی محفل وچ مسیتی آ کے یاد رکھنا یہ کوئی بڑا کام نہیں مزہ اس وقت آندا کہ جس لئے جہان سارا ایک پاسے ہو کے تو انو رسول اللہ دے خلاف چلانا چاہوے کہ رسول اللہ فرمان میرے امتیہ میرے نہ رل جا کہ اس وقت سارا جہان چھڑ کے تے امتی آکے میں اور کسے حال نہیں جانا سونے نبی نجپال حل جا سارا کچھ ناراض ہو جاوے جی سونا نبی بھی ناراض نہ ہویا تو پھر نہ اتھے کوئی غام تے نہ اگاں کوئی غام سمجھ آنی پئی کہ ایک گل میں یاد آ گئی سنا لیں اجازت ہو گئی ایک گل چھوٹی ہے میں تو انہوں سبق یہ دے رہا ساں کہ جہان سارا چھڑنا پوے تو چھڑ کے گئے پر حضور دی ذات ایسے گل تے میں گل یاد آئی چونکہ حدیثاں سنائیاں پرانے بزرگاں دی گلاں سنائیاں تے لوگاں دے ذہن وچ اکثر شیطان وسوسے پیندا یہ دور تو اب گزر گیا یہ وقت اب گزر گیا یہ مولویوں کی باتیں رہ گئی میں اس دور دی گل سناواں سہیوال دا علاقہ ہے ایتھے ضلع سہیوال اکاڑے دے نال اتھے ایک بزرگ رہے منظور فرید شاہ صاحب ہم قریب جی فوت ان کو سال 2 سال ہوئے رحمت اللہ تعالی علیہ کی نا ہے منظور احمد فرید شاہ صاحب سمجھ آئی انہاں دے بیٹے نے آج کل مدر فرید شاہ صاحب ہوندے انہاں دے بیعت ہویا ایک منڈا جوان جیا تھوڑے جیا دست بیعت ہویا تو انہاں سبق یہ دیتا بھائی پترا اللہ رسول دی تابعداری تے شریعت دی غلامی کرنی اس اپنے شیخ دے ہاتھ رکھ کے وعدہ کر چھوڑیا کہ جو حکم رسول اللہ دا میں اس کی تابعداری کرے عمر جوانی والی ہے داڑھی شریف آ رہی ہے تو اس چہرے تے داڑھی سجاونی شروع کر دی منگے ہویا ہے چاچے دے گھر سچی گل جے اس زمانے دی بہتے سال بھی بہتے کوئی صدیاں نہیں گزریاں چاچے دے گھر منگے ہویا ہے تے جب اس جوان منہ تے داڑھی رکھی نا تے چاچے پیغام گلے دے پیو والا اپنے بھرال بھئی پتر نو آکھ بھئی اے عمر کوئی نہیں تیری داڑھی رکھن دی داڑھی کٹا نہیں تا رشتہ تروٹ ویسی دھمکی دیتی چاچے برا دی دھمکی دے وچ دعا برا آ گیا اس دھمکی دے وچ آ کے اپنے پتر نو پیا کے داڑھی کٹا چا نہیں تا رشتہ ختم ہو ویسی جوان اس مقام تو پھسل رہندا بیچارہ لیکن اس دا ہاتھ ہے نا کسی کامل دے ہاتھ دے وچ اس وعدہ بھی کیتا ہویا ہے رسول اللہ نال وفا کرن دا حق بھی کیا بندا ہے اس پیو نو کہ آ کے اس کہ ابا اے ہن رکھ لئیے تے اے تے ہن کٹیندی اے تے کٹیندی نہیں پیو دھمکی دیتی ڈران واسطے اس آکھیا جے تو داڑھی نہ کٹائے تے میں گھروں چیک چھڑے سا ڈران واسطے پیو نے دھمکی دیتی جڑے غلام رسول اللہ دے ہوویں نا انہاں نوں کوئی دھمکیاں ڈرا سکدیاں جدوں پیو نے دھمکی دیتی نا جے تو نہ کٹائی تے تینوں گھروں کٹ دے سا اس آکھیا سنو با پتر تیرا پیچھے واں رسول اللہ دا امتی بولو تو صحیح رسول اللہ دا امتی پہلے ہاں لہذا گھروں کڈن دی کیڑی تکلیف کرے سے میں آپ پہ ہی نکل رہا میں آپ پہ ہی جدے لڑ لگیاں سونا آپ پہ سنبھال لے سی اس آکھیا چاچا رشتہ کوئی نہ دے سی یا تے تروڑ چھوڑے سے تروڑ چھوڑ سہیوال والے اسٹیشن تو بیٹھا ٹرین تے کوئی خرچہ جیب وچ پائے اس تے ارادہ کیتے اس کراچی بہنا کوئی کام کاج بھی کرے سا تے گھر دا کاروبار بھی چل اپنے کھان پین دا سسٹم بھی چلدا رہا سی تے کوئی نہیں زندگی گزر ویسی سہیوالوں بیٹھا کراچی دی ٹرین تے کراچی اسٹیشن تے جا کے لتھا تے سویرے دی نماز دا ٹائم ہے جزانا کوئی نہ ہوئی تھکا ترٹا ہے اس کہ چلو اسٹیشن دی کوئی قریب دی مسجد ڈھونڈا جتے جا کے جاٹے کرام کرے سا تے سویرے اٹھ کے کدائی نہ کدائی کام ڈھونڈ لے سا تہاڈی توجہ ہے مسجد وچ گیا نا مسجد وچ ایک بندہ
رو رو کے پہ دعاواں کرے، رو رو کے دعاواں پہ کرے۔ اس مسجد کا دروازہ کھول کے پیر رکھیا تو اس دعا ختم کر کے اٹھ کے ادھر نہ لے کے سلام دیتا ہے۔ سبحان اللہ، اس نہیں توجہ، سبحان اللہ، بندہ کتوں دا ہے، کتوں دا گیا کتے کلوتا، کوئی متھے تے نام لکھیا ہوا، او بندہ مسیتی بیٹھا ہے اٹھ کے ادھر نہ لے کے پہ سلام دے دے۔ جیسے اس پرائے دے سے جو اس نہ لے کے سلام دیتا تے اس پوچھ لیا بھئی ہاں بھئی تو میں نو کیویں جاندہ، تو میں نو کیویں جاندہ تے تین میرا نام کہہ دسایا۔ اس وقت اس پتہ کیا کیا اس کیا جانی خاطر تو گھر چھوڑ کے آیا اسے تیرا نام ہی دسایا۔ سچی گال جی، اس پوچھا بھئی یار پوری گل دس تاکہ میرے تے گل واضح ہوئے۔ اور اس بندے دا جواب سننا، یہ دل کرے تو حضور نال وفا کرنی، باقی قسمت دیاں گلاں۔ اس کیا میں ہم سید گھر بچیاں دے رشتے دی وجہ تو ہم پریشان، بچیاں ہیں جوان، میں اتنے تہجد پڑھ کے روزانہ حضور دی بارگاہ عرض کردا ہوں سونیا کوئی رشتے دا انتظام کر چھوڑوا، بچیاں جواناں دے رشتے دا سونیا کوئی انتظام کر چھوڑوا۔ کل اتنے دعا کر کے میں گھر جا کے سوتی ہوں تو میرے نبی نے میں اپنی زیارت کروائی۔ سرکار نے فرمایا بہت ڈنگ گزر گئے تیرے دعاواں کرنے آج تیری دعا قبول ہو گئی۔ کل ایس ٹائم دے ہوتے ایس مسجد دے وچ ایس نام دا میرا امتی ایس شکل دا آسی جے آوے تو ہوں اپنی بچی دا رشتہ دے جے آوے تو ہوں اپنی بچی دا آ گھر آ میں تینوں اپنی بچی دا رشتہ دے۔ چاچے تروڑی تے سونے نبی رشتے کرا چھڑے، بس دل وقت تے دیر کیا کہ سونے نبی نال وفا کری۔ سمجھ آنی پئی کہ نہیں؟ کہ انہاں جتنا با وفا جہان تے ہور لبنا اب باویں رشتہ داراں نو خون پہ پیواؤ نا جس لئے ٹائم آسی پچھا ہٹ کے کھلونا سی۔ رب دے یار ہوئے کہ جنہاں دے نال ذرا جہی بھی وفا کیتی وقت آمنا پچھے تو سونے وفا پہلے فرما دیں گے، ولی پالی حضور نے پہلے فرما دیں گے۔ اصل قبرت جانا پچھے تو سرکار نے انتظام پہلے دے فرما دیں گے، لہذا انہا دنیا علیہ نالو بہتر ہے کہ سونے نبی نال یاری لاگی۔ کدی نے کنارے دریا دی کدی نے کنارے جڑے لوگ راندے ہوئے نا وہ چھوٹے چھوٹے بالن بھی سبق دینے ہوندے، وہ آدھے ہوئے پترو ملا نال ویر نہ پایا جی، ملا جان دے ہو نا اور بیڑی چلان آلا بچے نو کے نصیحت کر دیں کہ ملا نال ویر کیوں وہ سمجھانے ہوئے آدھیں لگنا پار تے ویر ملا نال، لگنا پار تے ویر ساڑھے کڈی ڈیرے تے روزانہ ساڑھا بیڑی دے ہوتے آن منجن ہے جب میں ملا نال ویر پا لے تو کتنی راہ تے گوڑی کھلوتا ہو باہمیں اوکھے ہو تو باہمیں سوکھے ہو ملا نال بنا کے رکھو۔ اے سبق دینے انہیں کدی آلے جب ملا نال بنانی چاہی دی تاکہ ڈوب نہ جاویے اساں بھی پل سرات تو لگنا، پل سرات تو اتھے بیڑیاں نہیں کام آنیاں سونے دی دعا کام آنا۔ اساں بھی یاد ہے پہاں بھائی پل سرات تو لگنا تے مدینے والے نال ویر نہ پا کے منجے آئے کیونکہ انہاں دی دعا تو بغیر کسے لگ بھی نہیں سکنا۔ لہذا اس دنیا تے بھی سونے نال تعلق مضبوط کرنا کہ اپنا جتنا بس لگ سکے سرکار دی ذات نال تعلق جوڑی رکھنا، جتنا تعلق مضبوط ہو سکے اتنی سونے دیا کر نوازیاں زیادہ ہو سکے۔ میری تقریر ختم ہو گئی، اللہ تعالیٰ توانو مینو عمل دی توفیق عطا فرماوے کہ یہ تعلق جوڑن دا بل سکھنا ہوئے اور کچھ نہ کر سکو اے تسبیح تے ہر ویلے نبی پاک دی ذات تے درود پڑھی لو، اٹھ دیاں باندیاں کام کرے نے بشک پٹھے وڈھینے تے پٹھے گھٹینے بھی سرکار دی ذات تے حاضری لگ دی راسی انہاں بھی پتہ ہو کہ ساڑا غلام اتھے وسدا ہوندا، ٹھیک ہے نا؟ انہاں اے کوئی نہیں ویکھنا بھائی پسینے والے کپڑے پہلی حدیث میں یہ سنائی تو انہاں آکھیا ہاں باویں پسینے والے کپڑے رب تینوں جنت، رب تینوں جنت، لہذا اے کوئی چیز نہیں ویکھنی اللہ دے نبی نال تعلق بنان دے ٹیل لا چھڈو، ٹکا کے درود پڑھو، زیادہ تو زیادہ درود پڑھو تے حضور دی غلامی دے وچ آ کے اے ہی آکھو کہ اسی تعلق حضور دی ذات نال جوڑنا اور کس نال بھاویں جوڑے تے بھاویں نہ جوڑے۔ اللہ تعالیٰ تہاڈی میری حاضری اپنے دربار وچ قبول و منظور فرماوے۔ محفلاں دا مقصد ہی میرے بھراؤ کیا جے کہ محفل سجان دا مقصد یہ ہا، قاری صاحب دا بھی تے میرے آن دا بھی مقصد یہ ہا
کہ ساڈا تعلق حضور دی ذات نال جوڑ جاوے تے پکا ہو جاوے، پیڑا ہو جاوے۔ اللہ حضور دے نال رشتہ سان قائم مضبوط رکھن دی توفیق عطا فرماوے۔ اللہ ساری دنیا چی حضور نال یاری قائم فرماوے تے آخرت کی یاری تعلق حضور دی ذات نال قائم فرماوے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔